جی السلام علیکم، میں واں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا نویں گل چینل۔ پہلی گل تے ایہہ کہ میں اپنے چینل دا ناں جیہڑا نا اوہ تبدیل کرتا۔ یعنی پہلاں چینل جیہڑا اوہ میرے نام تے سی، خرم آزاد اوہدا ناں سی، لیکن ہن جیہڑا ناں اوہ رکھتا اوہدا نویں گل، کیونکہ ایہدے چ نویں گل، نویں اپڈیٹ اور نویں معلومات تہاڈے نال شیئر کرنی ہوندی، نویں کوئی گل بات دسنی ہوندی۔ تے اس واسطے اوہدے مطابق میں سوچیا کہ نویں گل چینل جیہڑا نا اوہ ٹھیک رہے گا اور مینوں اچھا لگا۔ اور پہلے کافی دیر توں ہے سی ذہن چ کہ نام دی بجائے نا ایہو جیہا کوئی نام ہونا چاہیدا جیہڑا کہ اچھا ہووے اور چینل جیہڑا اوہدے مطابق نام ہووے۔ تے اس واسطے آئندہ تسی ایہو ہی جیہڑا نا نویں گل جیہڑا ایہنوں شیئر کرنا اور ایہو ہی یعنی کہ سرچنگ وچ آئندہ سارا نا ایہو ہی آئے گا اور نویں گل جیہڑا ایہدے اُتے سارا نا پروگرام ہویا کرے گا۔ چینل دا ناں جیہڑا نا اوہ نویں گل ہوئے گا۔ یعنی نویں گل جیہڑا اوہ چینل دا ناں جیہڑا نا رکھتا اور ایہدے اُتے سارا نا نویں اپڈیٹ تہانوں ملیا کرے گی۔ اچھا، تے آؤندے آں جی ٹاپک دی ول۔ ٹاپک اج دا جیہڑا ہے اوہ بہت ہی نا بڑا ہاٹ آ۔ اسی ہاٹ تے کہہ دیندے آں ویسے لفظی طور تے، لیکن بڑا سمجھو بھئی گرم اور بڑا شرمناک آ۔ اک واقعہ جیہڑا ہویا سیالکوٹ دا، اوہ تہانوں پتہ لگا کہ اوہدے بارے پہلاں دساں گے تہانوں ساری گل بات، فیر اوہدے آئندہ دسوں گا میں بھئی اوہدے نا ایہہ محرکات کی نیں، کتھوں اٹھیا اور کی آئندہ اوہ کی نا اپنا رنگ وکھاؤگا۔ تے اک گل تہانوں پر میں دسدا کہ جیہڑا کچھ گلاں ہون گیاں جیہڑیاں نا کوڑیاں لگن گیاں شاید میریاں تہانوں، لیکن اوہنوں 6 مہینے یا سال بعد دیکھو گے کہ اوہ نا بالکل گلاں جیہڑیاں اوہ تسی کہو گے بھئی 90%، 95% اوہ ٹھیک ہوئیاں۔ کافی گلاں تہانوں بعد پتہ لگے گا سیٹ ہونیاں۔ بے شک تہانوں کوڑیاں گلاں لگن یا تسی میرے نال اختلاف کرو۔ ہوئی ساری گل بات اس طرح کہ ایہہ واقعہ جیہڑا پیش آیا اوہ اک مشہور فیکٹری ہے، اوہدے چ پیش آیا۔ اوہ نام دس دینا سیگا، نام اوہدا نا یعنی کہ پتہ نہیں ہے مینوں۔ تے اوہ شرٹاں بناؤندی ہے بہت قیمتی اور بڑا قیمتی ساز سامان جیہڑا اوہ تیار کردی ہے۔ اوہدے چ واقعہ پیش آیا، اک غیر ملکی منیجر سری لنکا دے، سری لنکا دا منیجر جنہاں دا ناں ہے پریانتھا کمارا۔ تے پریانتھا کمارا جیہڑا اوہ اوہناں نوں جناب صاحب جی اک نا اوہناں تے ٹائٹل لا کے گستاخ رسول دا تے گستاخ اسلام دا پہلاں ماریا، بعد چ اوہناں نوں جلا تا ہے نا۔ پولیس جیہڑی اوہ ادھے گھنٹے بعد آئی، صبح 11 وجے دا واقعہ ہے تے 11:30 وجے پولیس نوں اطلاع ہوئی تے اوہنے آؤن وچ وی 10-15 منٹ لا تے۔ فیر پولیس ڈری ہے۔ اوہ ویسے پہلاں اوہناں نوں ڈری سی لبیک توں۔ تے ہن تہانوں دسدے آں جی پورا واقعہ کس طرح ہویا جیہڑا نا۔ ایہدے چ اس طرح ہویا کہ جیہڑے دو منڈے نیں جیہڑے سوشل میڈیا اور میڈیا دے اُتے جیہڑے آئے آ، اوہناں دسیا کہ اسی کمرے چ گئے، پریانتھا کمارا دا کمرہ جیہڑا ہے، منیجر جیہڑا نا سری لنکا دا، اوہدے کمرے چ گئے تے اوہ اک دیوار تے لگا سی پوسٹر یا حسین دا۔ تے اوہناں گل بات ہوئی آپس وچ، کی گل بات ہوئی ایہہ نہیں دسیا۔ یا حسین دا پوسٹر جیہڑا اوہ اوہنے کھچ کے اتاریا، فیر پاڑیا اور ڈسٹ بن وچ سٹتا اور ساڈے کول برداشت نہیں ہویا۔ اسی اوہنوں پھڑ کے باہر لے گئے، ہور بندے نوں دسیا نال، پنج چھ ہور لوک اکٹھے ہو گئے۔ بعد چ فیر اوہ گل پھیل گئی۔ جدوں پنج چھ بندیاں دا رولا پے گیا، گل پھیلی تے ہور بندے ودھدے گئے۔ فیر اوہنوں باہر لے آندا، مارنا شروع کرتا۔ تے بعد چ وچارا بے بس ہو گیا، ڈِگ پیا۔ فیر پتھر پُتھر جو وی جیہدے ہتھ چ آیا اوہ ماریا اور بعد چ اوہنوں اگ لا دتی۔ ایہہ دیکھو بھئی اگر یا حسین دا نام آ اور اس توں اُپر یا حسن حسین، اسی تے امام حسن اور امام حسین کہی دا، تے اس توں اُتے نام ہے، اگر کلمہ لکھیا ہووے، کلمہ طیبہ لکھیا ہووے، تے اس توں اُپر نام سلم دا نام آ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نام آ۔ اور گل میں تہانوں سدھی کہوں گا ایہہ کہ میں خود یعنی کہ نا حافظ قرآن آں، قرات پڑھی ہے میں، اور نالج چلو پورا نہیں ہے، عالم نہیں ہے، لیکن کافی نالج ہے۔ تے تسی ایہہ دیکھو بھئی اگر کوئی نعوذ باللہ اس سلم دی شان چ گستاخی کردا اور کیا اس طرح مار دینا ٹھیک آ اوہنوں بالکل؟ یا کلمہ طیبہ نال چھیڑ چھاڑ کردا یا صحابہ کرام دے نام آ، اوہ اوہناں دے اُتے بڑیاں لڑائیاں ہوندیاں، کئی کچھ، اوہناں نال گستاخی کردا، صحابہ دی گستاخی کردا، کیا اوہنوں مار دینا ٹھیک آ؟ اوہنوں تے اوہنے کرنا ہوندا، عدالت نے سزا دینی اے۔ عدالت وچ پہلاں سزائے موت اسی رکھی جیہڑی نا۔ اور تسلیم کرے بندہ وی اس طرح اوہنوں دیکھیا ہووے، فلانے نے دیکھیا، لیکن اوہ کوئی اپنا کوئی کم کر رہیا۔ مثلاً اوہنوں پتہ نہیں ہے، اک بندے نوں پتہ نہیں ہے، نعوذ باللہ، اوہ کوئی نا قرآن دے اوراق کڑے، اک واری مسئلہ ہویا سی، جلا تا سی چھت کڈھ کے، لاہور چ واقعہ، مولویاں نے ساڑ سوڑ دتا سی۔ تے اوہ کرسچین فیملی سی، اوہنوں پتہ ہی نہیں سی ایہہ وی قرآن مجید دے ورقے کہ کی آ، تے اوہنے باہر سٹے سیگے اپنے نا، اپنے ڈسٹ بن اور اوہدے جیہڑا ڈھیر ہوندا ایہدے اتے سٹے سی، نعوذ باللہ۔ تے اوہ ساڈے واسطے تے اوہدے جذبات شامل ہو جاندے آ۔ ساڈے واسطے تے متبرک ترین آ، جیہڑے وسلم دا نام، اللہ دا نام، یعنی اللہ دے نام توں لوکی ہو جاندے نیں، اوہناں دے نام توں نہیں مشترک ہوندے جنہاں وسلم، قرآن مجید اور ایہناں توں۔ سب توں زیادہ وسلم دی ذات ہی ایہو جیہی کہ جذبات شامل ہو جاندے۔ لیکن جذبات شامل ہو جاندے، لیکن ایہہ گل آ وی اوتھے جذبات اپنی جگہ تے ٹھیک نیں، جذبات صحیح نیں، لیکن ایہہ نہیں اگلے بندے نوں مارتا جائے، جان توں قیمتی نہیں ہے۔ یعنی تسی کسے دی وی جان نہیں لے سکدے۔ کسے دا دل دکھاؤنا، اوہ جیہڑا اوہ کہیا گیا وی اوہ کعبہ شریف نوں شہید کرن توں، کعبہ نوں یعنی کہ گراؤن توں زیادہ اپنے ہیگا وا، زیادہ دکھی آ کسے دا دل دکھاؤنا جیہڑا۔ تے ایہہ کسے دی جان لے لینا کیا ٹھیک اے؟ اور فیر نعرے ایہو جیہے لاؤنے، بالکل تسی کہ لبیک کہہ رہے ہو۔ اور تہاڈے نال گل میں بالکل صحیح کروں گا، کھری کروں بالکل۔ کئی جیہڑے نا اوہ اینکر پرسن دیکھیا، اوہ گل گھٹ جاندے آ، کئی کچھ کردے آ۔ سدھی اسی گل کراں گے جو گل ہے کہ کیا گل بات ٹھیک ہے اور صحیح ہے گل بات کہ اس طرح جیہڑا مار دینا کسے نوں ٹھیک ہے؟ اس طرح جیہڑا مرضی تسی زیادتی کری جاؤ، تسی اپنے اس وسلم دا ناں لے کے نعوذ باللہ یا اسلام دے ناں تے یا نبی پاک دے ناں تے تسی جو مرضی کر لو، گڈیاں بھنو، گڈیاں ساڑ دو، جلا دو، کسے بندے مار دو، پولیس والے بندے مار دو، شہید کر دو۔ فیر اوہدے اتے اپنے حساس اداریاں دے ارکان آ یا ہور آ، رینجر آ، آرمی آ، جتھے مرضی تسی پتھراؤ کرو، جو مرضی کرو، بچیاں نال زیادتی کرو، اسلام دے ناں تے جو مرضی کری جاؤ جی۔ اور تھوڑے دن ہون والے آ کہ جو مرضی میں کر سکدا، یعنی کہ میں کہندا کسے نوں، مینوں غصہ آ یا کوئی وی گل بات آ کہ ایہنے جی وسلم دی شان چ گستاخی کیتی ہے یا کچھ وی کیتا، اوہنوں کہہ دئیے ایہنے صحابی نوں فلانے نوں اس طرح کہیا جی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ یا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یا امام حسن، امام حسین علیہ السلام، امام حسن علیہ السلام دی شان چ گستاخی کیتی، اپنے کولوں کہہ دو، جو مرضی اگلے نوں کہہ دو، بس اپنے کولوں کہہ کے مار دو اوہنوں، اوہدے تے ظلم کرو، جس طرح مرضی اوہنوں کرو، اوہ سب کچھ جائز آ۔ اوہ کہیا جائز آ سارا کچھ ساڈے مذہب وچ۔ بس ناں تسی لینا، اس وسلم دا ناں غلط یوز کرنا، بس غلط استعمال کرنا۔ اور ایہہ سب توں وڈی، میرے خیال چ سب توں وڈی اس وسلم دی شان چ گستاخی ہے وی اوہناں دا ناں غلط استعمال کرنا۔ اور اس واقعے دے اتے میرا خیال ہے اس وسلم نے جیہڑا واقعہ ہویا وا، ایہہ واقعہ کیا ٹھیک ہے؟ واقعہ جیہڑا ہے، واقعہ جیہڑا کسے نے دیکھیا ہے کہ اوہناں دا یا حسین دا اوہنے پاڑیا وی کہ نہیں پاڑیا، تے اوہناں دے کہن تے آ، کیہنے دیکھیا کیہنے؟ اگر دیکھیا، اگر CCTV camera لگا ہووے، اگر تسی دیکھیا وی ہے، یعنی اگر کسے نے اوہنوں دیکھیا وی ہے تے فیر وی عدالت اوتھے آئے گی۔ یعنی کہ اگر دیکھیا وی، اوہ پھڑ کے اوہنوں ماردے کٹدے اپنے کولوں، لیکن اوہنوں مار دینا، یعنی اوہنوں کٹدے ماردے، ویسے اپنے کولوں اینا غصہ آیا سی وی چلو اوہنوں ماردے موردے، لیکن اوہ پولیس دے حوالے کردے، ایہہ ہے۔ اوہنے ایہہ نہیں جان توں مار دو، ایہہ نہیں ہے۔ تے اسلام جیہڑا اوہ ساڈا مذہب جیہڑا، اور ایہدے اتے اسلام جیہڑا اوہ اج فیر اوہنے لعنت بھیجی ہونی اے سیالکوٹ دے واقعے تے جو کچھ کیتا اوہناں نے۔ فیر نعرے لا رہے آ اوہ جیہے اوہ لبیک دے، اوہنوں جماعت نوں وی اک قسم دا بدنام کر رہے۔ لیکن جماعت دے جیہڑے ہے نیں، خادم رضوی صاحب دے بیٹے، اوہناں نوں میدان چ آؤنا چاہیدا سی، واضح بیان دینا چاہیدا سی۔ مذمتی بیان کہندے آیا، لیکن اوہ واضح نہیں آیا۔ فیر میرے سورس جیہڑے نیں اوہ اجے چھوٹے سورس نیں، اینے زبردست سورس نہیں ہے، جس طرح بڑے چینل جیہڑے ہے نیں، جس طرح ایکسپریس ہے یا دنیا نیوز آ یا بڑے چینل جس طرح ہے نیں، BBC ہے تے بڑے چینل جس طرح ہے نیں، اوہناں ورگے نہیں۔ سورس جیہڑا ہے، جیہڑے سورس کوئی ہے نیں، اوہناں دے ذریعے پتہ چلیا۔ پولیس وغیرہ ڈر رہی ہے وچاری، جیہڑی پولیس جیہڑی ہے اوہ اوہدے چوں دس نہیں رہے۔ کئی 20 بندے کتے پھڑے گئے، 50 پھڑے گئے، کتے اتے میں سرچ کرو تے کچھ وی نہیں ہوندا، 100 بندہ پھڑیا گیا۔ پولیس ویسے ہی نہیں، ڈر رہی ہے۔ تو دیکھو بئی پولیس زیادہ اگے نہیں ودھی، یعنی کہ پولیس نے ایہہ وی کہیا جی مر گیا سی، لیکن جدوں اگ لائی اودوں تک کہندے بندہ جیہڑا اوہ ساہ، اوہدے کچھ کچھ ساہ ہے سی۔ اودوں تک پولیس اگے نہیں ودھی کیونکہ پولیس گھٹ سیگی، ریسکیو 1122 دے لوک گھٹ سی۔ تے خود اوہناں اینا جیہڑا ہے سیگا، اینا یعنی کہ مشتعل سیگا جیہڑا ہجوم سیگا، تے اوہنے جناب صاحب جی اوہدے تے حملہ کر کے فیر اوہناں پولیس نے خود جان بچائی، کیونکہ اپنی جان بچاؤنا وی فرض آ۔ فیر اوہ جیہو جیہے نعرے لا رہے سی لبیک دے، تے لبیک دے نعرے لا کے تسی کچھ وی کر سکدے ہو جی۔ تسی بھاویں لبیک دا نعرہ لا کے تسی بھاویں بندے مار دیو، تسی زیادتی کرو، جو مرضی، تسی گڈیاں بھن دیو، پورا ملک تسی تباہ کر دیو لبیک دے ناں تے۔ لبیک دا ناں لو اور پورے ملک دی نا تباہی کر دیو، سب کچھ جائز۔ اگے یا رسول اللہ لایا لبیک دے نال۔ تے اس واسطے اگر ایہہ صورتحال رہی اور رٹ نہ قائم ہوئی، کیونکہ پولیس کولوں رٹ نہیں قائم ہو رہی اور رینجر وی اس ٹائم بڑا مسئلہ بن گیا سی کہ اتوں آرڈر فیر آئے کہ پچھے ہٹ جاؤ، اینا مسئلہ۔ اور اوہدے وچ ہی لبیک، تحریک لبیک، اوہدے بندے جیہڑے اوہ وی چھٹ گئے، جنہاں کہ زیادتیاں زیوتیاں، یعنی کہ کئی دوسرے کیساں چ کئی شامل ہے سیگے۔ جیہڑے اس توں علاوہ وی کیس جیہڑے ہے سی دہشت گردی دے سی کیس، سارے بندے چھڑا کے اوہ اپنے نا اوہ لے گئے اور رٹ جیہڑی اوتھے دی اوتھے رہ گئی۔ اوہ سارا کم بڑا اس طرح ہویا۔ تے اگر آرمی نوں لے کے آؤندے فیر زیادہ بندے مرنے سی۔ یعنی کہ جس طرح خبراں ہے سی کہ جی ایچ کیو چ پوری بحث ہوئی، اوہناں کہیا بھئی اگر ایتھے آ جاندے آ ڈی چوک وچ، فیر تسی 200-250 بندہ مارو گے تے فیر اگ پوری بلے گی، اس طرح ہوئے گا، انج ہوئے گا۔ لیکن ایہدا مستقل سدباب کرنا پینا، کوئی ایہو جیہا قانون سازی کرنی پینی کہ جیہڑا غلط نام استعمال کرے، فوری طور تے سزا دتی جاوے اوہنوں۔ اور میرا خیال ہے کہ اوہناں نوں اس طرح ہی ٹنگنا چاہیدا اور اس طرح ہی اوہناں نوں ٹنگ کے سزا دینی چاہیدی ہے۔ چاہے جلا دتا جائے، چاہے جو وی کیتا جائے، جیہڑے بندے پھڑے جان اوہناں نوں ٹنگ دتا جائے۔ اک واری ایہنوں سخت توں سخت ترین سزا دتی جائے کہ کوئی وی اسلام نوں یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام نوں کوئی غلط استعمال نہ کر سکے۔ غلط ناں استعمال کر کے تاں مطلب جو مرضی کری جاوے تے بڑا خطرناک کم آ۔ اگر سعودیہ چ ایہو جیہا مسئلہ کرے، کوئی ایویں کرے، یا ہور کئی ملک، ملائیشیا یا ٹرکی آ، اوہدے تے فوری طور تے اوہنوں پھڑ لیندے آ اور بڑی سخت ترین سزا اوہدی آ۔ اوہنوں اس طرح انج نہیں چھڈدے اوہنوں بھئی اس طرح چھڈ دین۔ اوہدے تے بہت سخت سزا وا۔ تسی ایہہ تھوڑی جیہی گل کر کے تے دیکھو۔ ایہہ اسی تے تھوڑا نا کر لینے، ساڈے تے کھلا آ۔ چلو شکر آ بھئی جو سوشل میڈیا تے جو مرضی کہندے رہندے، لیکن ایہدے چ بہت اگے ودھ جاندے۔ سوشل میڈیا چ وی کئی لوک بہت کچھ کہہ جاندے۔ جدکہ سعودیہ، ٹرکی، ایران، ایہناں چ تسی گل تھوڑی جیہی کر کے دیکھو، کوئی نہ کوئی ایہو جیہی گل بات جیہڑی بہتی ادھر ادھر، دوسری گل جیہڑی اوتھے پھڑ لیندے۔ مذہبی گل دے اتے تے فوری گرفت کردے آ، ایہو جیہی نہیں بھئی اشتعال انگیزی ہووے، کیونکہ ملک دا سارا مسئلہ ہوندا اور ایہدے چ ملک دا جیہڑا بہت بڑا نقصان ہے، سیاسی وی، معاشی، اور بہت بڑا لاس آ۔ اک دن جیہڑا اوہ بند ہو جائے تے سارا تجارت، ہر شے جیہڑی تباہ ہو جاندی ہے۔ تے باقی فیر جیہڑا اوہ مسئلہ کی ہونا، باقی کم کی بننا ہے؟ تے اس واسطے بہت ہی شرمناک کم ہویا۔ وزیر اعظم نے ٹویٹ کیتی، ساریاں، ٹویٹ نال کم نہیں بننا، ایتھے نا عملی طور تے کوئی ایکشن لینا پینا۔ جنّے چر ایکشن نہ لیا، اونے چر کچھ وی نہیں ہونا۔ تے ملدے آں جی فیر اگلی ویڈیو چ، ہور اپڈیٹ دے نال تہاڈے نال فیر اگلی ویڈیو چ ملدے آں۔ تے چینل اگر تسی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو اور شیئر کرو۔ تے باقی ایہہ کھانسی ہے، اس واسطے تھوڑی سوری، تھوڑا نا میرا گلا مسئلہ ہے۔ تے اپنا خیال رکھو اور میرے چینل دا وی۔ اوکے جی، رب راکھا۔